بحیرہ احمر وچ حوثیاں دا تجارتی جہاز اتے حملہ، تن پاکستانی شہری جاں بحق، اک زخمی۔ نائب وزیراعظم اسحاق ڈار نے تصدیق کر دتی۔ بحیرہ احمر وچ باب المندب دے مقام تے حوثیاں نے کارگو جہاز دے ڈیک نوں نشانہ بنایا، جس وچ عملے دے تن ارکان جاں بحق ہو گئے۔ نائب وزیراعظم اسحاق ڈار نے حملے دی سخت مذمت کردیاں آکھیا، کمرشل جہازاں اتے حملے معصوم جان نوں خطرے وچ پاندے نیں۔ ایسے حملے بین الاقوامی قوانین دی خلاف ورزی نیں۔ پاکستان سعودی حکام تے یمن دی حکومت نال رابطے وچ اے۔ اسحاق ڈار نے ریاض وچ پاکستانی سفارت خانے نوں فوری اقدامات، پاکستانی شہریاں دیاں میتاں واپس لیاون تے زخمی شہری نوں ہر ممکن معاونت فراہم کرن دی ہدایت کر دتی۔ ترجمان دفتر خارجہ نے تجارتی جہازاں تے حملیاں تے آزادانہ بحری راستیاں وچ رکاوٹ پاون نوں قابل مذمت قرار دتا۔ ترجمان دفتر خارجہ نے ہفتہ وار پریس بریفنگ وچ آکھیا، مکہ معاہدہ دفاعی نوعیت دا اے، اس دا مقصد خطے دی سیکیورٹی صورتحال نال سانجھے طور تے نمٹنا اے۔ Federal Minister for ترجمان دفتر خارجہ دا کہنا اے سی، اسلام آباد مذاکرات فریقین دی رضامندی نال کسے وی ویلے دوبارہ شروع ہو سکدے نیں۔ اسلام آباد مفاہمتی یادداشت بارے پاکستان اپنا موقف واضح کر چکا اے۔ اگرچہ اس تے مکمل عمل درآمد شاید نہ ہو سکیا، جنگ بندی وچ فریقین دی رضامندی نال توسیع کیتی جا سکدی اے، جس نال مذاکرات دی بحالی دی راہ ہموار ہو سکدی اے۔ انہاں نے مکہ معاہدے تے ریاستی اداریاں وچ اختلاف رائے دے تاثر دی وی سختی نال تردید کر دتی۔ خالد محمود، چوپال۔